کتنے پیارے رنگ برنگے پھل لگ پئے نیں۔ کتنی خوشبو دی مہک آ رہی اے۔ ایہہ تسیں ویکھ رہے نیں، برمے دا بوٹا ہے گیٹ دے باہرلے پاسے۔ 4 من دی ٹھاڑ دیاں۔ ہاں۔ آہ سنپالاں دی وڈھدے پئے نیں، آمی مسلی کے ایہہ دوآ 5 من توں۔ کل ایتھے آمی آیا میرے کول تے اوہ آہندا۔ تے محمد ایان تے محمد فیضان جیہڑا نا چڑھے جاندے نیں کھوتی واہنے تے۔ تے عمر بھائی نے آہ ویکھو نا، پٹھیاں آپدیاں دے وچ منجی پائی ہوئی۔ رات نوں وچارہ ایتھے ہی ستا رہیا تے رکھی کردا رہیا آپدے پٹھیاں دی۔ آہ ساری برسیم بھائی عمر دی ہے۔ نہیں نہیں، لداؤ سوہنے کر کے۔ ہاں، اوتھے رکھ دے فون منجی تے۔ عمر دی کھوتی جیہڑی نا، رستہ جاندی اے، روزانہ آندی پٹھیاں نوں۔ واہنے نوں ہتھ رکھیں عمر۔ کوئی پرابلم نہیں۔ لے بھائی، کھوتی تے بڑی تیری یار۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے چینل نوں سبسکرائب کر لو۔ کرنے آں اج دا ولاگ سٹارٹ۔ السلام علیکم۔ وعلیکم۔ ہور عمر بھائی؟ خیر اللہ۔ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ اوہ میں یار کل ہی گھر تیرے گیا تے توں اگوں ملیا کوئی نہیں، کنک نوں گیا ہویا۔ کنی واڑ لئی اے؟ دوبارہ واڑ لیا۔ اچھا، آپ ہی لگے ہوئے؟ ہاں، آپ ہی لگے ہوئے۔ تے ایتھے راتی منجی گھتی؟ ایہہ شتالا چوری ہو جاندا یار، بندے نہیں کھڑندے پئے۔ پٹھے ہی واڑ لیندا؟ پٹھے واڑ لیندا۔ حد لے گئی یار اصلوں۔ تے کھرا شرا کوئی نہیں کتے گیا؟ کھرا کوئی نہیں، کھرا چور نہیں بنن دیندے۔ اچھا، پکی جگہ؟ پکی جگہ ساری زمین۔ کی کوئی واہنے تے لدا یا سر تے لے جا؟ سر تے لے جاندا۔ اچھا، تے ایہہ تیرا بھتیجا جیہڑا ہے نا، ایہہ بڑا ضد کیتی کھڑا ہے۔ اچھا۔ تے کل دا مینوں کھپاون لگا ہے بھئی ابو صبح چھٹی ہے۔ اچھا۔ تے چاچو عمر نوں آکھیں بھئی سانوں نا کھوتی واہنے تے جھوٹا دیوے۔ تے اسی ایہنوں پٹھے وی وڈھاواں گے، لداواں گے۔ ٹھیک۔ تے میں تاں کر کے تینوں صبح سدیا بھئی تے تیری مہربانی۔ اک پاسے فیضان بہہ جا تے اک پاسے ایان بہہ جا۔ بیٹھ جاؤ۔ تے اسی چلے آں ہن پٹھے لون کھیتاں چوں بھائی عمر دے نال۔ 4 من دی ٹھاڑ دیاں۔ ہاں۔ آہ سنپالاں دی وڈھدے پئے نیں، آمی مسلی کے ایہہ دوآ 5 من توں۔ کل ایتھے آمی آیا میرے کول تے اوہ آہندا۔ تے محمد ایان تے محمد فیضان جیہڑا نا چڑھے جاندے نیں کھوتی واہنے تے، ایتھوں پٹھے لون۔ ایان نوں بڑی شوق ہے واہنے دی، آہندا ہے، "ابو ریڑھی نوں ویچ لا تے واہنا بنوا دے۔" مزہ آندا۔ اپنا سفر زیادہ ہے نا پٹھیاں لیاون دا۔ تاں کر کے آپاں مڑ رکھی ہوئی ہے ریڑھی۔ انہاں دے نزدیک ہے نا۔ ہاں، انہاں دے نزدیک نے پٹھے۔ ہاں ایان، مزہ آ رہیا؟ ہاں، بہت مزہ۔ چلو، چاچو عمر دا شکریہ ادا کر۔ مہربانی۔ ویکھ لا، عمر آہندا ہے بھئی تہاڈی آپ دی کھوتی، بھاویں ڈیلی جھوٹے لیا کرو، پٹھے وڈھایا کرو۔ ایہہ تاں اج تے صبح ہن عمر اے تے چھٹی ہے، تاں کر کے وندے نے، نہیں تے سکول چلے جاون آون نوں۔ ایہہ کل مڑ شتالا بیا مکھی نے۔ یار مکھی بڑا، اینوں پتہ نہیں، تیل بڑا جھلیا کھڑا ہے، اماں کی بلا ہیں۔ ہیں؟ تے بی کوئی نہیں پکاؤ شتالے دا؟ راتی تے کوئی نہیں آئے۔ نہیں آئے، ہن جگہ تے گلی آئی، ایتھے تے پتہ لگنا بھئی کھوتی اینوں گئی یا سر تے لے گئے یا۔ آ ستی آئی۔ لے گل کر۔ عمر بھائی آہندا ہے بھئی ایتھوں میرے نا پٹھے وڈھی گئے نے چوری چوری۔ ہاں، رگڑ کے وڈھیا ای نے۔ میں نا داتر نال وڈھیا ای نے۔ داتری نال۔ تے عمر بھائی نے آہ ویکھو نا، پٹھیاں آپدیاں دے وچ منجی پائی ہوئی۔ رات نوں وچارہ ایتھے ہی ستا رہیا تے رکھی کردا رہیا آپدے پٹھیاں دی۔ آہ ساری برسیم بھائی عمر دی ہے۔ نہیں نہیں، لداؤ سوہنے کر کے۔ ہاں، اوتھے رکھ دے فون منجی تے۔ تے تھلا کڈھ کے فیضان، سوہنا کر کے تھلا کڈھ کے۔ عمر، واہنا تاں بن جاسی۔ ہیں؟ آ تھلا کڈھ کے لدیا۔ ایان، کونج کے مائی پٹھے جیویں اپنے نہیں لدھدے نیں۔ اک منٹ ٹھہر جا، اور اوہنوں وی تھبی رکھ لین دیو۔ اک منٹ آرام کرو، اوہنوں جوڑ لین دیو۔ تسی اوہنوں تھبیاں پھدائی ویا، اتے واہنے دے رکھی ویا۔ تے عمر جیہڑا نا آپے اگاں جوڑ کے تھلا کڈھ کے لا۔ پہلاں واہنا بھری وی کھڑا ای، اودوں کم ویکھ ہوندے۔ آ تھلے کر یار، فیضان توں نہ لد۔ توں اوراں۔ فیضان، اوراں آپ دا کیمرہ مین توں بن۔ اے لا۔ ایں ویکھ، دو تھبیاں نال واہنا بھر لیا اوہنے۔ ہالی وی تھلا کاڑھ لا، اے دو پالی لا دکھا عمر۔ اک تھبی اگاں تے اک پچھاں۔ ہاں، اے تھلوں کاڑھ لینا ای اے یار، جلدی کیتی ایان ہوراں۔ ایان توں اکو مائی تھبیاں چا چا کے عمر نوں دتی جا۔ اے عمر جیہڑا نا پٹھے لددا پیا، تے اوہنوں میں آکھیا بھئی پٹھے زیادہ ہن، اک واہنے تے پورے ہی نہیں آنے۔ تے اس طرح کر کے توں اینوں دو پالی لد، دو پالیاں، یعنی کہ واہنے دے اک پکھے تے نا دو پالیاں، اک اگاں تھبی رکھے، اک پچھلے پاسے۔ عمر دوسرے پاسے رکھیں یار، واہنا دوئے پاسے نہ جا پوے۔ ایتھے آ، ٹھیک ہے ہن۔ ہاں، ایہہ سارا کم دا ہنر ہونا چاہیدا ہے۔ کم جیہڑا نا ول نال ہوندا ہے۔ تے ایہہ ہن کنک دی عمر کیویں بھئی ایہہ آؤ ایتھے لائے اسے؟ ہیں؟ کہ اودھر لے جاسے؟ اوہ تھوڑی، اوہ آپے لائے اسے۔ تے میری گل سن، نال آپاں ایہہ وی کردے رہیے نا۔ ایہہ ایتھے ہے، اتاں ہے یا شریف کیاں جیہڑا ریٹ کڈھیا، اوہ کڈھو نے 5 من منگدے، کیوں جو انہاں دی کنک زیادہ لگی ہوئی۔ طالب مادر گھنا منگدا پیا۔ تے کل آمی مادر میرے کول آیا ہے، اک گلر کھڑی گیا نے توندی پاروں۔ تے اوہ آ سن پالاں دی وڈھدے پے نوں، اوہ عمرے ہوری تے آ شمیرے ہوری۔ تے اس دسیا بھئی 5 من۔ میں اوہنوں دسیا بھئی ٹھاڑ کی ریٹ کڈھیا نے، بھئی کھزا دی اساں وی وڈھی آئے۔ اس آکھیا بھئی ٹھاڑ 4 من۔ ٹھاڑ دی 4 من ہے۔ ایان توں گدے پھاد کھلوگو۔ اوہنوں لدن دے، توں نہ لد، خراب کردا پیا پٹھے۔ عمر آ تھوڑے جیہے اگوں لمکے کھڑے نیں، کونج لیں پٹھے۔ کہ چھک تے اتاں سٹ لیں۔ ایان توں گدے پھاد کھلو ایان۔ ایان، پٹھے نہ چھک۔ تے نا توں 2.5 من جیہڑے نیں، ایہہ سانوں دے دیویں۔ تے اسی تینوں ایہہ وڈھ دینے آں تے سانوں اوہ لیراں لیا دینیاں نیں۔ لیراں کھبڑ وٹ لیا۔ کھبڑ کے دے؟ ونڈے۔ کنک دے؟ ہاں۔ یار، کدوں کوئی پرانیاں شرانیاں لیراں جل جاون نا۔ ہیں؟ اوہ کھبڑاں دا دیا مڑ کنک ضائع جاندی۔ اے عمر دی نال تسی کنک ویکھ رہے نے۔ اے 4 کنالاں کنک دیاں بالکل پک کے تیار ہو گئیاں۔ اے ایندے شتالے دے اگلے پاسے ہن۔ تے اے عمر کولوں میں صبح صبح منگی بھئی چلو اسی دانیاں تے وڈھ لینے آں۔ کیوں فیضان؟ دو چھٹیاں تہانوں، ہیں؟ اج تے صبح دوواں دیاں چ۔ تے پرسوں آپاں تھریشر پا دیساں بنھ کے، ہیں؟ ہاں۔ اسی تے اج تے صبح توں وڈھ جساں۔ ویلے شے تے کائی نہیں؟ صاف ہے۔ تے عمر بھائی نے کنک سانوں دے دتی دانیاں تے اسی۔ اے کوئی نہیں، بنیاں نال اے تھوڑی تھوڑی ہے، اس پاسے ہوندی آ، کھاڑے والے پاسے وی ہے۔ اچھا۔ تے موسم دسدے آن 18 توں 19 تاریخ نوں خراب۔ تے 19، 18 کل ٹاپ کیتا، اج 19 ہے۔ اللہ خیر کرے، دنیا دے نال آ۔ یا تے کدوں لیراں او لے آویں نا تے سجی مگروں بدھی جساں۔ یا تھوڑی گدے اگاں کر لا، او تھبی تے کھڑی۔ لے بھئی عمر، تیرا واہنا فل ہو گیا۔ او جاچ نال، جاچ نال لدھے۔ نہیں، نہیں، تجربے کار بندہ ہے۔ بھائی ہن کھوتی ہلن نہ دیویں، نہیں تے پٹھے ڈگ پوسنی۔ ایان نوں بڑا شوق ہے مال دے پٹھیاں دا تے کھوتی ریڑھی دا۔ پڑھن چ، پڑھائی چ تھوڑا جیہا نکما ہے تے انہاں کماں دا اینوں گھنا شوق ہے۔ کل پرسوں آکھیس، ابو آپاں وی بڈھ تے لے چلیے وچھیاں تے مجھ نوں نواون۔ اسی دوپہری لے گئے تے او ساڈی سارے چک چ ہک ہک ہو گئی۔ کیوں جو چھڈیاں کدے نہیں آ، او ساریاں کھلر گئیاں۔ عمر بھائی جیہڑا نا پٹھے لد لئے نے تے ہن توں رسا پا کے واہنے نوں تے بنھو اے، پٹھے قابو کرو اے۔ تے محمد ایان دی خواہش جیہڑی نا بھائی عمر نے پوری کیتی اے۔ چلو، ایہدی دلی خواہش اے، کل دا جیہڑا ہے نا اسی عمر دے مگر سے بھئی سانوں ٹائم دے، ایہہ کھوتی واہنے تے جھوٹا لینا ایان نے۔ تے نال پٹھے تینوں وڈھائیے یا، جے اگر توں نہ وڈھے ہوندے نا، داتریاں لایا یا وڈھا وی آ، مڑ توں آکھیا بھئی میں آ کے کرو نا دعا۔ ہاں، نہیں، راتی آواں گے اسی تیرے کول۔ ایتھے کوئی آپاں دوہڑے ماڑی مائیے جیہڑا ہے نا، اوہ وی آپاں گاواں گے، ہیں؟ ایان نوں بڑے گانے پنجابی آؤندے نیں۔ ہاں۔ عمر دی کھوتی جیہڑی نا، رستہ جاندی اے، روزانہ آؤندی پٹھیاں نوں۔ واہنے نوں ہتھ رکھیں عمر۔ کوئی پرابلم نہیں۔ لے بھائی، کھوتی تے بڑی تیری یار۔ آپے۔ واہ جی واہ، ایہدے چوں لگا ہویا جیہڑا اوہ، کی اوہ ایپ جیہا ہوندا اے موبائلاں چ؟ نہیں، اوہ دوسرا آپے لوکیشن والا۔ ہاں، ہاں؟ اوہ جیہڑا بھئی آپے لے جاندا اے اوتھے۔ ہاں۔ عمر آہندا بھئی گدے جیہڑی نا آپے جا کے ڈھوراں دے اگوں کھلووے گی۔ تے ہاں۔ ٹھیک۔ عمر بھائی، تیری بڑی مہربانی۔ بچیاں نوں صبح صبح جھوٹا دتا ای واہنے تے، تے پٹھے لد کے جیہڑا نا عمر لئی جاندا اے۔ اسی وی ہن گھر پہنچ آئے آں۔ ایہہ لیہ دے پھل ویکھو نا کس طرح انہاں دے اُتے روں جیہی لگی کھڑی۔ کیوں ایان؟ جی۔ تے ہن گرمی دے وچ آپے اُڈ کے تے اگاں بی جیہڑا نا۔ ہاں، انشاءاللہ، واہ گلے۔ ہاں، کھلر جاسی۔ عمر دی کھوتی او جا رہی۔ عمر چنگا، مہربانی جناب۔ اج دا ولاگ کرنا ہے ایتھے ختم۔ تہاڈا اپنا بیٹا محمد فیضان۔ لو جی، اسی وی گھر پہنچ آئے آں۔ محمد ایان تے محمد فیضان میرے پچھے پچھے نیں تے اوہ اپنا ولاگ بنا رہے نیں۔ انہاں دے چینل دا نام ہے فتیانہ منڈا۔ تے وچھیاں آواز لگا رہیاں بھئی سانوں چارہ ڈالو۔ تے اج دا ولاگ کرنا ایتھے ہی ختم۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعاواں یاد رکھنا۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔